بسم اللہ الرحمن الرحیم افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خوار ہوئے تارک قرآن ہو کر۔ ایتھے لگا دیو، ایدی تار اتھے لگا دیو، ایتھے ٹیپ نہ ایتھے لگا دیو، ٹیپ نہ لگا دیو، ٹیپ لا گئے تھے۔ ہر قسم دی حمد و ثنا اس اللہ جل شانہ دی ذات اقدس و اعلیٰ و بالاواز سے، جو اس کائنات دا خالق مالک قابض رازق ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے۔ محترم بھائیوں، ہر قسم دی حمد و ثنا اس اللہ جل شانہ دی ذات اقدس و اعلیٰ و بالاواز سے، جس کائنات دا خالق مالک قابض رازق ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر۔ اس کے بعد درود و سلام امام الانبیاء، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی ذات اقدس و اعلیٰ و بالاواز سے۔ حضرات محترم، میں مسجد دے اندر داخل ہویا، مینوں ایک دلی اطمینان اور ایک دلی سکون اور ایک دلی راحت نصیب ہوئی۔ ویسے بھی مساجد اندر جائیدے، لیکن کچھ مساجد وہ نے کہ جتھے نال نال بچیاں نو قرآن دی تعلیم بھی دیتی جاندی ہے، او دا انتظام و احترام کیتا جاندے۔ من تعلم القرآن وعلم، بہترین انسان، کامیاب انسان ہوئے جڑا قرآن سکھدا ہے تے قرآن اگے سکھاندا ہے۔ الحمدللہ تہاڈی اس مسجد دے اندر، تقوی مسجد دے اندر بچیاں نو قرآن حفظ کروایا جاندا ہے، پڑھایا جاندا ہے، اور اس تو بعد دوسرا ادارہ منور مسجد دے اندر بچیاں نو قرآن یاد کروایا جاندا ہے، حفظ کروایا جاندا ہے۔ میرے بھائی، میرے برادر، ایک بہت بڑی بات ہے قرآن نو پڑھنا، قرآن نو سکھنا، قرآن نو سمجھنا۔ میں یہ بات کہا کرنا کہ مسلمان ہون تو بعد، کلمہ پڑھ لین تو بعد، ساڑھے کو جڑی سب تو پہلی چیز آندی ہے وہ کی ہے؟ اللہ دا قرآن ہے۔ کلمہ پڑھن تو بعد، مسلمان ہون تو بعد، سب تو پہلی چیز وہ قرآن ساڑھے کو لاندا ہے۔ روزہ، نماز، زکوٰۃ، حج، اے تے بعد دے اندر ہے نا۔ قرآن پڑھاں گے، قرآن سانو دسے گا کہ ہن نماز بھی پڑھنی ہے، روزہ بھی رکھنا ہے، زکوٰۃ بھی تے حج بھی کرنا ہے۔ سب تو پہلے ایک مسلمان دے کول کلمے تو بعد قرآن آندا ہے کہ اینو پڑھ، ہن تینوں پتہ چلے دین تے عمل کیویں کرنا ہے۔ محترم بھائیو، دور حاضر دے اندر کفار دیاں بڑیاں سازشاں نے، بڑیاں کوششاں نے، بڑیاں سازشاں نے، جنہاں دے اندر انہاں دی ایک سب تو بڑی سازش پتہ کی ہے؟ سب تو بڑی انہاں دی سازش وہ اے وے کہ انہاں لوگاں نو قرآن تو کسے طرح دور کر دیتا جائے، انہاں تو قرآن نو کھولیا جائے، قرآن تو انہاں نو توڑ دیتا جائے، تعلق انہاں دا دور کر دیتا جائے۔ اے بات ذہن اندر رکھو، کافراں نو اس گل دا پتہ ہے کہ مسلمانہ دے قرآن نو ختم نہیں کیتا جا سکتا۔ اسی ختم کرن لگی، اسی مٹان لگی تے اسی قرآن نو مٹا سکدے ہی نہیں، ختم کر سکدے ہی نہیں، کیونکہ اس قرآن دی حفاظت دا ذمہ اللہ نے خود اٹھایا ہے۔ انہاں دی کوشش ہے، انہاں دی کاوش ہے کہ قرآن اسی ختم دے نہیں کر سکتے، کسے طرح
ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੁਰਾਨ ਤੋਂ ਤੋੜ ਦਿਓ, ਕੁਰਾਨ ਤੋਂ ਦੂਰ ਕਰ ਦਿਓ ਤਾਂ ਕਿ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੁਰਾਨ ਦਾ ਇਲਮ ਨਾ ਆਏ, ਕੁਰਾਨ ਦਾ ਪਤਾ ਨਾ ਚੱਲੇ। ਜਦੋਂ ਕੁਰਾਨ ਤੋਂ ਟੁੱਟ ਜਾਣਗੇ, ਕੁਰਾਨ ਤੋਂ ਦੂਰ ਹੋ ਜਾਣਗੇ, ਸਾਡੀ ਕਾਮਯਾਬੀ ਸਾਨੂੰ ਮਿਲ ਜਾएगी। हज़रात मोहतरम, बड़ी एक अफसोस की बात है, मैं ये बात अगर कहाँ तो गलत नहीं होएगी, सानू जिन्ना कुरान नू पढ़ना चाहिए सी, जिन्नी कुरान नाल मुहब्बत करनी चाहिए सी, जिन्ना कुरान नू सीखना चाहिए सी, असी अज उन्ना ही कुरान तो दूर हो रहे हैं, उन्ना ही कुरान तो टुट रहे हैं। ये बात अगर मैं करना तो गलत नहीं, 100 ਦੇ ਵਿੱਚੋਂ 70% ਲੋग ने जिन्हां नू कुरान पढ़ना नहीं आंदा, कुरान देख के भी पढ़ना नहीं आंदा। अज दे दौर दे अंदर तुसी जरा बाहर विजिट करो ना बाजार दा, ते 70% तुहानू वो लोग मिल जाने ने जिन्हां नू कुरान ही नहीं पढ़ना आंदा। ते जिहड़े कोई 30% पढ़ते हैं उन्हां चों भी 10% ऐसे ने जिहड़े कुरान पढ़ते हैं ते टोटली गलत पढ़ते हैं, कुरान ही गलत पढ़ते हैं। हज़रात गल ध्यान नाल सुनिया जी, असीं आने असीं कुरान सादा पढ़ने आ, मैनू तलफ़ुज़ ना कुरान नहीं आंदा, मैं तलफ़ुज़ ना नहीं पढ़दा, मैं सादा कुरान पढ़ना। याद रखो, जिहड़ा बंदा सादा कुरान पढ़दा है और अपने आप को कहता है मैं सादा कुरान पढ़ना, वो कुरान पाक दे अंदर एक नहीं कई बेशुमार गलतियां कर जाता है। मैं एक दो मिसाला दियाँ। लफज अरबी के अंदर कलाबुन, कलाबुन, 2 नुक्तियां वाला काफ आंदा है, कलाबुन, ते 2 नुक्तियां वाला काफ जिहड़ा है मोटा करके पढ़ी दा कलाबुन, इहदा मतलब होंदा है दिल। इहदा की मतलब है दिल। ते एक दूसरा काफ है डंडे वाला कैलाबुन, इनू बरीक पढ़ना है। कुर्रा हज़रात जानते हैं, इनू बरीक पढ़ना है कैलाबुन, उन्होंने पढ़ना है कलाबुन। कलाबुन का मतलब है दिल, कैलाबुन का मतलब है कुत्ता। अरबी के अंदर कैलाबुन कुत्ते नू कहा जाता है तो कलाबुन दिल नू कहा जाता है। हुण जिहड़ा बंदा आंदा मैं सादा कुरान पढ़ना, वो कलाबुन कलाबुन सारे मिक्स करता है, किते दिल ते किते कुत्ता, ते की दर की हुंदा होएगा। अंदाज़ा करो ना मतलब कित्थों कित्थे पहुँच जाता है। एक मिसाल और देना, तुसीं नमाज शुरू कर दिओ ते पढ़ दिओ अल्हम्दुलिल्लाह, लफज की है अल्हम्दुलिल्लाह, इत्थे हा बरीक है, अल्हम्दु हा, इसका मतलब होता है तमाम तारीफ़ें अल्लाह के लिए, तमाम तारीफ़ें अल्लाह के लिए। एक लफज है अलहम्दु, अलहम्दु, अलहम्दु ए अखां वाला हा आंदा है, गोल हा, अलहम्दु मोटा करके अदा होंदा है। अलहम्दु का मतलब है तमाम आग का धुआं। अंदाज़ा करो असी कुरान दे नाल की कीता है, असी कुरान दे हुकूक किन्ने क अदा कीते ने। सब तो पहली चीज़ ये सी कि एक मुसलमान नू सही कुरान पढ़ना आना चाहिए, एक मुसलमान नू कुरान सीखना चाहिए, कुरान पढ़ना चाहिए, कुरान ते अमल करना चाहिए। मेरे भाई मैं कोई लंबी चौड़ी गुफ्तगू या कोई अशार ए मेरा तरीका नहीं, मैं सिर्फ मौजूदा वक्त ते गुफ्तगू करनी है, हालातों वाक़यात ते गुफ्तगू करनी है कि अज असी करदे की पे हैं। कुरान तो किस कदर दूर हाँ, 80 साल उम्र, 70 साल, 50 साल, 40 साल, 60 साल उम्र हो गई है, इनू अजे तक कुरान तलफ़ुज़ ना नहीं आया, कहता मैं सादा कुरान पढ़ना। और कई ऐसे ने जिन्होंने कुरान अल्लाह कीता आंदा ही नहीं। मैनू दसो तुसी मुसलमान होने दा की हक अदा कीता है, की हक अदा कीता है मुसलमान होने दा। सब तो पहली चीज़ साडे कोल कुरान सी कि सानू कुरान पढ़ना आना चाहिए सी, असी कुरान दा मुताला नहीं किया, असी कुरान तो दूर हो गए। एक और बात करा, शादियां का सीजन चल रहा है, तुसीं देखिया होगा कई गड्डियां आ रही तो कई गड्डियां जा रही। जो रुखसत करन लगते हैं ना, बेटी नूं रुखसत करन लगते हैं, उस सिर ते कुरान रख देंदे ने। पहली गल तो है ही बिदअत है, सिर ते कुरान रखना। चलो ये मसला एक अलग, जिहड़ी गल मैं करना चाहना, बेटी दे सिर ते कुरान रख के गड्डी चला के भेज देंदे ने, रुखसत कर देंदे ने। मेरा सवाल है, ए जिस बेटी नूं तू कुरान दे साए च रुखसत कीता है, क्या इस बेटी नूं ये कुरान पढ़ना भी आंदा है कि नहीं? क्या इस बेटी नूं इस बात का पता है कि अल्लाह ने मैनू इस कुरान अंदर क्या किए, कुरान मेरे नाल गल्लां की करदा है, कुरान ने मैनू सबक की दिता है, कुरान ने मैनू पैगाम की दिता है। बेटी नूं कुरान दे साए अंदर रुखसत कीता जाए, घर टुट जाए, तलाका हो जान, लड़ाइयां हो जान, मुमकिन ही नहीं है। बेटी नूं सूरह नूर आंदी होवे, बेटी नूं सूरह मरियम आंदी होवे, वजह है वे उन्होंने पता ही नहीं होंदा कुरान ने मैनू क्या किए। सिर ते कुरान रख के रुखसत करता, उदा ही कुरान जाके उन्होंने ऊपर अलमारी च रखता, कई सालों का साल उदा ही पिया। याद रखो, ए कुरान का कोई असी हक नहीं अदा किया, ए कुरान दे नाल कोई मुहब्बत नहीं। कुरान दे नाल मुहब्बत है वे
کہ تینوں قرآن پڑھنا بھی آنا چاہیے، تینوں یہ بھی پتہ ہونا چاہیے قرآن چ رب نے مینوں آکھیا کی ہے، قرآن چ اللہ نے میرے نال گل کی کیتی ہے، قرآن چ اللہ نے مینوں پیغام کی دیتا ہے۔ اللہ دی قسم ہے جدوں قرآن کھولنا نا، قرآن آندہ ہے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، قرآن پکار کے کہہ رہے ہیں، قرآن آوازاں دے کے کہہ رہے ہیں، قرآن مینوں تے تینوں پکار رہے ہیں، قرآن مینوں تے تینوں پیغام دے رہے ہیں، افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها۔ اللہ دی قسم میں جدو قرآن دی آیت پڑھیے میرا دل کھرتا ہے، حضرات توجہ میرے حل، میں اس آیت نو بار بار پڑھدا جاواں، میں اس آیت نو جوم جوم کے پڑھدا جاواں۔ رب دا قرآن آندا ہے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، قرآن تینوں مخاطب کر رہے ہیں، قرآن تینوں پکار رہے ہیں، قرآن تینوں آواز دے رہے ہیں، قرآن تیرے نال گل پیاں کردا ہے۔ او لوگو کیا تواڈے دلاں نو تالے لگے نے؟ کیا تواڈے دل بند ہو گئے نے؟ کیا تواڈے دل بند ہو چکے نے؟ رب نے سیگا جمع دا یوز کیتا ہے، افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، قفلن دی جمع اقفالها ہے، قفلن عربی دے اندر تالے نو کیا جاندا ہے۔ اللہ دا قرآن آندا ہے اقفالها، کیا تواڈے دلاں نو تالے لگ گئے نے؟ کیا تواڈے دل بند ہو چکے نے؟ تسی اللہ دے قرآن نو کدی کھولیا نہیں، اللہ دے قرآن نو کدی پڑھیا نہیں ہے۔ اللہ دی قسم سال ہا سال گزر گئے تے زندگیاں گزر گئیاں، سانو قرآن نہ پڑھنا آیا، سانو قرآن دی تلاوت نہ کرنی آئی، سانو تلفظ نہ قرآن نہ پڑھنا آیا۔ اللہ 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 دنیا تو جائیں گا، دنیا تو جائیں گا، دنیا چھوڑ جائیں گا، چند دنوں دی زندگی ہے، ادھروں جان نکلے گی ادھروں قبر اندر چلا جائیں گا۔ کدی سوچے ہیں، کدی غور کیتا ہے، اے قبر دی بند کوٹری دے وچ جدوں میں جانا ہے تے قبر نے پکار کے تینوں کہنا ہے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، کیا تواڈے دل بند سی؟ کیا تواڈے دلاں نو تالے لگے سی؟ تسی قرآن پڑھ کے کیوں نہیں آئے؟ تسی قرآن دی تلاوت کر کے کیوں نہیں آئے؟ او لوگوں اسی قرآن نو سمجھیا ہی نہیں ہے، اسی قرآن نو پڑھیا ہی نہیں، اسی قرآن دا مطالعہ ہی نہیں کیتا۔ اللہ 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 رب دا قرآن آندا ہے، ایک قرآن اگر اسی پہاڑاں تے نازل کر دیندے وہ ایدہ بوجھ نہ اٹھا سکدے، وہ ایدہ وزن نہ اٹھا سکدے۔ اس قدر قرآن دا وزن، اس قدر قرآن دی اہمیت اللہ پاک دا قرآن کہہ رہے آئے، فرمایا لو انزلنا حاضل قرآن علی جبل لرأیتہ خاشیا متصدیا من خشیت اللہ۔ اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں اے پہاڑاں تے اگر قرآن نازل کر دیتا جاندا او اللہ دے خوف دی وجہ تو، اللہ دے ڈر دی وجہ تو ریزہ ریزہ ہو جاندے، بکھر جاندے رب دے خوف دی وجہ تو۔ اگے اللہ پاک دا قرآن آندا ہے وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ، فرمایا اے مثالاں اسی تواڈے واسطے اس لیے بیان کرنے ہاں، کچھ عقل کرو، کچھ سمجھو، کچھ دھیان کرو، کچھ غور کرو۔ قرآن دا اینا وزن ہے، قرآن دا اینا مقام ہے، پہاڑاں تے قرآن اتار دیتا جاندہ، پہاڑے دے وزن نہ برداشت کر سکدے۔ انسان تیرے علم میں قرآن اتارے تو یہ تو غفلتہ اختیار کردہ ہے، تو قرآن ہی نہیں پڑھدا، تو قرآن دی تلاوت نہیں سکدا۔ اللہ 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 میں ایک گل کرانگا، تو قرآن کیوں نہیں پڑھدا؟ تو قرآن دی تلاوت کیوں نہیں کردا؟ قرآن نو تو سکھدا کیوں نہیں؟ قرآن نو تو سمجھدا کیوں نہیں؟ کیا تیرے دل پتھر بن گئے نے؟ کیا تیرے دل پتھر ہو گئے نے؟ کیا تیرے دل پتھراں جنہیں سخت ہو گئے نے کہ تینوں فکر ہی نہیں قرآن بھی پڑھنا ہے، تینوں فکر ہی نہیں قرآن بھی سمجھنا ہے؟ بچے دا میٹرک ہونا چاہیے، انٹرمیڈیٹ ہونا چاہیے، ماسٹر ہونا چاہیے، ساریاں تینوں فکراں نے کار اندر کھان دا انتظام
ہونا چاہیے ساریاں تینوں فکراں نے پین دا انتظام ہونا چاہیے ساریاں تینوں فکراں نے نہیں تینوں فکر دے رب دے قرآن دی فکر نہیں قرآن پڑھنا بھی سکھنا ہے قرآن دی تلاوت بھی کرنی ہے قرآن بچی نو بھی پڑھانا ہے اللہ دی قسم افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها کیا دل بند ہو گئے نے انہاں دلاں تے تالے لگے نے جے قرآن نہیں جے پڑھ دے قرآن دی تلاوت نہیں جے کر دے کیا تواڈے دل سخت ہو گئے نے کیا تواڈے دل پتھر بن گئے نے اچھا دھیان کریا جے رب دا قرآن آندا ہے جڑے قرآن نہیں پڑھ دے قرآن تو منہ موڑیا دین تو منہ موڑیا ہے فرمایا انہاں دے دل پتھر بھی نہیں پتھراں نالوں بھی سخت نے انہاں دے دل پتھر بھی نہیں پتھراں نالوں بھی سخت نے میں تینوں قرآن سناوا اللہ فرماندے نے ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجارہ او اشد قسوا وان من الحجارۃ لما يتفجر منه الانہار وان منها لما يشقق فيخرج منه الماء وان منها لما يهبط من خشیت اللہ وما اللہ بغافل اما یعملون اللہ پاک دا قرآن آندا ہے فرمایا کیا تواڈے دل پتھر بن گئے نے کیا تواڈے دل پتھراں تو سخت ہو گئے نے اللہ پاک دا قرآن آندا ہے پتھراں دا کی قصور ہے پتھراں دا کی قصور ہے حضرات توجہ مینوں دیو میں گل سمجھا دیاں رب دا قرآن آندا ہے تواڈے دل پتھر بن گئے نے پھر کیا نہیں پتھراں نالوں بھی سخت نے کیونکہ پتھراں دا کی قصور ہے کدی پتھر پھٹ جاندے نے تے پانی نکال دیندے نے کدی انہاں چوں نہراں بیندیاں نے کدی انہاں چوں چشمے نکل آندے نے اللہ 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 تسی اکثریت مری یا نہران کگان دی طرف گئے ہو اوتھے تسی منظر دیکھیا ہوئے گا بڑے بڑے پہاڑ نے تینج پہاڑا تو پانی پیا گھردا ہے اسی کھڑے ہو کے سیلفیاں لینے آ پکچرہ بنانے آ شوٹ کرنے آ بڑا پیارا منظر ہے بڑا خوبصورت منظر ہے اور ویرا کدی غور بھی کیتا یہ منظر کی منظر ہے رب دا قرآن اندے ثم قست قلوبکم من بعد کالحجارہ اللہ پاک دا قرآن اندے جڑے پتھر نے اینا تو پانی گر رہے ہے تو دیکھنا ہے چشمے بہ رہے نے تو دیکھنا ہے نہرہ بہ رہی نے تو آنے بڑا خوبصورت منظر ہے فرمایا اے پتھر اللہ دے ڈر دی وجہ تو روندے نے پتھرانو جدو اللہ دا خوف آندے آنسو بہاندے نے روندے نے پتھر آنسو بہاندے نے او انہیں سخت پتھر نے پر اللہ دے خوف تو او بھی رو پہندے نے فرمایا جدو پتھر روندے نے اونا چو جدو پانی نکل دے اونا دیاں اکھاں چو جدو پانی بہندہ ہے اونا دیاں اکھاں دا پانی دریاوات سمندران دی شکل اختیار کر جاندہ ہے انسان تو انہی غافل ہو گیا ہے تیرے سامنے تراوی اندر پورا قرآن پڑھ دیتا جاندہ ہے ادھرو حافظ صاحب نے سپارہ پڑھے ہے پچھے کھڑا بندہ آندہ ہے حافظ صاحب تھوڑا چھوٹا کر لو میریاں لتا تھا گیاں نے اور لتا تیریاں کیوں تھکیاں نے تینوں پتہ ہی نہیں رب نے قرآن چے آکھیا کیے اللہ نے قرآن چے میرے نال گل کی تیے اللہ دی قسم نبی پاک قرآن پڑھ دینے اکھاں ڈھل جاندیاں نے اکھاں برس جاندیاں نے فرمایا اے پہاڑ جدو اللہ دے خوف دی وجہ تو روندے نے انہاں دیاں اکھاں چو نکلن والا پانی دریاوات سمندران دی شکل اختیار کر جاندہ ہے انسان تو ایڈا غافل ہو گئے قرآن نہیں پڑھ دا انسان تو اینے ہی دور ہو گئے قرآن نہیں کھول دا انسان اینے ہی غافل ہو گئے کدی رب دے آنکھوں دی وجہ تو ڈر دی وجہ تو آنسو نہیں بہائے اللہ دی قسمیں بہت وڈی گل کرنے لگا اللہ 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 جس دن تیری آنکھ دے وچو اس وجہ تو آنسو آ جائے ہائے میں آج قرآن پڑھے ہی نہیں سارا دن لگ گیا میں قرآن کھولے ہی نہیں سارا دن لگ گیا آج میرے بیٹے نے قرآن پڑھے ہی نہیں سارا دن لگ گیا میری بیٹی نے آج قرآن کھولے ہی نہیں سارا دن گزر گیا میری بیوی نے قرآن پڑھے ہی نہیں
جس دن تیریاں اکھاں دے وچوں اس وجہ تو آنسو گر گئے کہ اج میں قرآن نہیں پڑھیا، مینوں اللہ ذوالجلال دی قسم او دن سمجھ لویں تینوں رب نو تو پسند آ گیا ہے۔ کنی واری ساڈیاں اکھاں چوں آنسو آئے نے اس وجہ تو کہ آج میں قرآن نہیں پڑھیا۔ اگر میں یہ بات کما غلط نہیں ہوئے گی، کئی ایسے کرنے پورا سال قرآن بند الماریاں تے پیا ہے، کٹا پیا رہے ہے، پورا سال قرآن نہیں کھول دے، رمضان چے پہلے 2-3 دن انہوں صاف کیتا کھولیا، مڑ کے اوتھے رکھیا تے اگلا رمضان تے کئی ایسے نے اللہ خیر کرے انہوں نے رمضان چے بھی نصیب نہیں ہوندہ تے کی سمجھنا ہے میں حق ادا کرتا ہے۔ فرمایا توڑے دل پتھراں نالوں بھی سخت نے، پتھر تے اللہ دی خوف دی وجہ تو روندے نے، اللہ دے ڈر دی وجہ تو روندے نے۔ انسان تینوں کدی اللہ دا خوف نہیں آیا، کدی اللہ دا ڈر نہیں آیا۔ اور لوگوں میں قرآن پڑھ رہا سی، میں مطالعہ کر رہا سی، آؤ میں اگلی بات سناواں، حیران کر دین والی، پریشان کر دین والی بات سنا دیاں۔ اللہ تو اے سمجھنا ہے پتہ نہیں قرآن دے خوف، رب دے خوف دی وجہ تو مسلمان روندہ ہے، مومن روندہ ہے، صرف انہوں ہی ڈر آندہ ہے۔ اتھے تے پتھر بھی آنسو بہاندے نے، رب دا قرآن آندہ ہے اللہ دے خوف دی وجہ تو او کافر جڑے آندے نے سی حق لب لیے لیکن حق انہاں دے کول نہیں۔ جدو انہاں سامنے بھی قرآن پڑھیا جاوے تے قرآن اپنا اثر اینا چھڑ دے کہ کافران یا اکھاں چو بھی آنسو نکل آندے نے، کافر بھی رو پیندے نے۔ اتھے مسلمان سارا قرآن سن لیندہ ہے، پتہ ہی نہیں رب نے مینوں آکھیا کیے۔ اور اللہ خیر کرے ادھیاں نوں تے پڑھنا ہی نہیں آندا، ادھیاں نوں تے تلفظ ہی نہیں آندا، ادھیاں نوں تے پتہ ہی نہیں تلاوت کیویں کرنی ہے۔ رب دا قرآن سناواں، رب ذوالجلال فرماندے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنُهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ۔ اللہ دا قرآن آندہ ہے، اے کافر جدو قرآن سندے نے تے جنہ دے دل دی خواہش اسی حق لب لیے، فرمایا قرآن دی وجہ تو قرآن سن کے اللہ دے خوف تے ڈر دی وجہ تو کافر بھی رو پیندے نے، غیر مسلم بھی رو پیندے نے۔ انسان تو مسلمان دا اپنے تے لیبل تے لا لیا ہے، اسی اپنے آپ نو مسلمان تے کہہ لیا ہے تے اپنیاں بے وفائیاں قرآن نہ چیک کر لے۔ تینوں قرآن پڑھنا ہی نہیں ہوندہ، جنہاں نو پڑھنا ہوندہ انہاں نو پتہ ہی نہیں رب نے مینوں آکھیا کیے، اللہ نے مینوں کیا کیے، اودہ ہی بند پہ ہے۔ کتنے دن ایسے نے تو رب دا قرآن کھول کے پڑھیا ہوئے، ترجمہ پڑھیا ہوئے، تفسیر پڑھیا ہوئے، تو آڑی مسجد دے اندر کررہ حضرات موجود نے، قاری موجود نے، عالم دین موجود نے۔ کتنے دن ایسے نے تو کر کھول کے قرآن ترجمہ تفسیر پڑھیا تینوں سمجھ نہیں آئی، تو قرآن لے کے اپنے عالم کو لاگے حضرت صاحب حضرت میں سمجھائے اور رب نے تھے آکھیا کیے میں سمجھ نہیں آ رہی۔ اللہ دی قسمیں او دور چلے گے، ایک صحابی نماز پڑھ رہے دوجے صحابی نواز دیندہ ہے، گل سنی یار میں نماز پڑھن لگا ہاں، میری نماز وال دھیان کریں کتے وچ نماز دے کوئی غلطی تھے نہیں، کوتاہی تے نہیں، نبی پاک نے جدہ نماز پڑھی ہے میں اودے ہی پڑھنے اگر کوئی غلطی ہوئی تے میرے ویر میری اصلاح کر دویں، مینوں دس دویں۔ کہاں گیا وہ دور، کہاں گیا وہ وقت جب لوگ قرآن کو کھولتے تھے، قرآن کا مطالعہ کرتے تھے۔ اللہ کی قسم اٹھا کے کہتا ہوں، تم یہ بات کہتے ہو پیٹرول کی قیمت بڑھ گئی، فلاں ہو گیا فلاں ہو گیا، میں آتا ہوں حالات اس سے بھی زیادہ خراب ہونے ہیں ابھی۔ یہ تو ابتدائی عشق ہے، روتا ہے کیا، آگے آگے دیکھ ہوتا ہے کیا۔ یہ حالات اور خراب ہونے نے، معاملات اور بگڑنے نے۔ جدو قرآن تو بے وفائیاں کرنیاں نے، حدیث تو بے وفائیاں کرنیاں نے، قرآن ہی نہیں پڑھنا۔ رب دے دینوں تسی آن دیو مگیائی ہوگی، حکمران ہیں جو فلانا ہیں جو ٹمکانا ہیں جو، مینوں ایمانداری نہ جواب دیا جے 50 سال 60 70 80 90 100 سال زندگی گزار لی، کنے دن ایسے نے تو با جماعت تکبیر اولا نہ 5 نمازہ پڑھیاں ہون، ایمانداری نہ مینوں جواب دے کنے دن ایسے نے تو ڈیلی قرآن کھول کے پڑھیا ہوئے، کنے دن ایسے نے تو قرآن دا ترجمہ پڑھیا ہوئے، او کنے تیرے بیٹے تے
بیٹیاں ایسے نے جنہاں نو قرآن صحیح پڑھنا آندا ہے, کنے دن تیری بیوی نے بہ کے گھر بچیاں نو قرآن سنایا ہے, کنے دن تیرے ایسے نے تو گھر جا کے اپنے بچیاں نو کوئی دین دیاں 4 گلاں سنائیاں نے, دین تو ٹٹ گئے, دین تو دور ہو گئے, قرآن بند کر کے رکھتا, نماز تو دوری اختیار کر لی, تے اسی حالات دی گل کرنے, واقعات دی گل کرنے. آپ میں تینوں مدینے لے جاواں, ریاست مدینہ دکھاواں. صحابہ مکیوں ہجرت کر کے مدینے آئے نے, اللہ دی قسمیں لکھاں دیاں جائیداداں نہیں لے کے آئے, کروڑاں دے بیک بیلنس نہیں لے کے آئے. مکیوں ہجرت کر کے مدینے آن والے صحابہ کئی ہتھاں تو خالی آئے نے, ایک تن تے کپڑا پایا ہے. جاؤ اٹھاؤ احادیث دا مطالعہ کرو, کئی ایسے لوگ نے مکیوں ہجرت کر کے مدینے آئے نے تے تن تے جڑے کپڑے پائے نے انہاں نو بھی کئی ٹاکیاں لگیاں نے, جسم دے جڑے کپڑے پائے نے انہاں نو بھی کئی. تے اللہ نے حالات کیویں بدلے نے. نبی پاک ہجرت کر کے مدینے آئے, صحابہ ہجرت کر کے مدینے آگے نے. اللہ نبی علیہ السلام نے ایک ایک انصاری نو, ایک ایک صحابی مہاجر دا بھائی بنا دیتا ہے. حضرت عبد الرحمن ابن عوف دے بارے میں پڑھے, حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ, انہاں نو جس انصاری دا صحابی دا نبی پاک نے بھائی بنایا ہے. اے انصاری صحابی آندا ہے, یار میرے کول 2 باغ نے, ایک باغ تو لے لے. حضرات گل تینوں سمجھ آ گئی, اللہ دی قسمیں تیری زندگی بدل جائے گی, تیرے حالات بدل جان گے, معاملات بدل جان گے. گل سمجھ کے لے جی, لکھ کے لے جی, میری گل نو سٹی نا. نبی علیہ السلام دے صحابی نو آندے 2 میرے باغ نے, ایک باغ تو لے لے. اللہ میرے 2 مکان نے, میں 2 گھراں چ رہنا, ایک کار تو لے لے. صحابی آندے میریاں 2 شادیاں نے, 2 بیویاں نے, ایک بیوی نو میں طلاق دے دینا, جیڑی تینوں پسند ہے تو نکاح کر لے. اللہ مدینے اندر مہاجر صحابی دے آن والے دا ایمان چیک کریو. گل سنیا دے, عبد الرحمن ابن عوف کو فرماندے نے, یار تیرا مکان تینوں مبارک ہوئے, تیرا باغ تینوں مبارک ہوئے, تیریاں بیویاں تینوں مبارک ہون. مینوں صرف اینا دسے مدینے اندر بازار دا رستہ کیتے ہے, بازار دا رستہ کیڑا ہے, جتھے جا کے کمانا ہے, جتھے جا کے محنت کرنی ہے, مینوں کچھ نہیں چاہیدا. خالی ہاتھ مدینے آگے نے, محنت شروع کر دیتیاں نے, کئی جا کے کماندے نے تے کئیاں دے بارے میں قرآن پڑھے آئے, نبی پاک دیاں حدیثاں پڑھیاں نے. اے مہاجر صحابی کوئی اوتھے مسجد چے بیٹھا دے, کوئی اوتھے بیٹھا, کوئی اوتھے بیٹھا دے, کوئی اوتھے بیٹھا ہے. او اوتھے بیٹھا قرآن پڑھی جا رہے آئے, او اوتھے بیٹھا نبی پاک دیاں حدیثاں پڑھی جا رہے آئے, اے ایتھے بیٹھا قرآن دی تلاوت کری جا رہے آئے. قرآن دے پڑھن دی وجہ تو, قرآن دی تلاوت کرن دی وجہ تو, قرآن نال محبت کرن دی وجہ تو ادھروں اذان ہوئی ہے تے ساری مسجد کھچا کھچ پر گئی ہے. اللہ تکبیر اولا واسطے صحابہ دیاں دوڑانے, میں پہلے جانا ہے, میں اگے جانا ہے, میں نماز دے اندر اگے کھڑنے ہونا ہے, میں نماز پہلے تکبیر اولا نال پڑھنی ہے, میں پہلی صف چے کھڑے ہونا ہے. نماز واسطے دوڑانے, قرآن واسطے دوڑانے, دین واسطے دوڑانے, اسلام واسطے دوڑانے. جے تیری توجہ ہوئے تے میں تینوں جنگ بدر لے جاں. جنگ بدر 1000 دا معاملہ, سامنے کافر کھڑے نے, ادھر 313 صحابی کھڑے نے, تے نبی پاک فرماندے نے میرے صحابہ ڈٹ جاؤ, ڈٹ جاؤ, ڈٹ جاؤ. صحابی آندے نے, اللہ دے نبی جی دین تے اینا اعتبار سی کر لے آئے, دین تے اینا سی اعتبار کر لے آئے, تسی سانو آرڈر کرو, اسی ایدہ ہی سمندرہ چے بھی چھالا لانو تیاراں, ایدہ ہی سمندرہ چے بھی چھالا لا دیں گے. تسی کی آندے ہو کہ ڈٹ کے لڑنا ہے. حضرات توجہ کرو, 313 1000 دے مقابلے چے کھڑا ہے, صرف قرآن کولے, صرف حدیث کولے, صرف نمازاں لے کے کھڑے نے, رب دا دین لے کے کھڑے نے. اللہ نے فتح دیتی ہے, 3000 دا لشکر آیا ہے جنگ احد ہے, ادھر صرف 700 بندہ کھڑا ہے, ڈٹ کے کھڑے نے, لڑ کے کھڑے نے. کافرہ نے اگوں بھی حملہ کرتا ہے, پچھوں بھی حملہ کر دیتا ہے, نقصان بہت زیادہ ہویا ہے. انہاں نے رب دا دین نہیں چھڑیا, انہاں نے نمازاں نہیں چھڑیاں, وہ کوئی بینک بیلنس نہیں لے کے گئے, پیسہ تے دولت نہیں لے کے گئے, نال لے کے گئے نے تے صرف تقوی لے کے گئے نے. انج تقوی دے نال میدان جہاد اندر ڈٹے کھڑے نے. اللہ دی قسمیں میں پڑھے ہیں, رب نے 700 نو 3000 دے مقابلے چے فتح نصیب کر دیتی ہے. آگے چلو, غزوہ احزاب آیا, اے بڑا بڑا موقع سی. 10,000 کافر آئے نے, کنے 10,000 بندہ, تے ادھر 1000 بھی پورا نہیں.
اتوں مدینے اندر رہنے والے یہودیاں نے اعلان کرتا ہے مخالفت دا، بنو قریظہ نے مخالفت دا اعلان کرتا ہے، ساتھ چھوڑ دیتا ہے، یعنی کہ پچھوں بھی حملہ ہو گیا تے اگوں بھی حملہ ہو گیا۔ او قرآن لے کے کھڑے نے، او نبی پاک دا فرمان لے کے کھڑے نے، مسلمانہ دے ہاتھ اندر اللہ دا قرآن ہے، انج میدان اندر ڈٹے نے، اللہ نے اوتھے بھی فتح دیتی ہے۔ او ایک خالی ہاتھ ہجرت کر کے مدینے آن والے، نہ مدینے دی حکومت کولے نہ مدینے دا کچھ اور کولے، تو آنا ہے حکمران بدل جان، حالات بدل جان گے، حکمران بدل جان، معاملات بدل جان گے۔ حکمران دا بیڑا گرک ہو گیا، انہیں تیل وداتا، انہیں ریٹ وداتا، انہیں آ کرتا ہے۔ میں سیاسی امور تے گفتگو نہیں کرتا، لیکن میں ایک گل ضرور سمجھاواں گا۔ نبی پاک مکیوں مدینے آئے نے، اللہ دے نبی نے مکہ چھڑ کے مدینے دے اندر آگے نے، کچھ بھی نہیں دیکھیا، کچھ بھی نہیں دیکھیا، خالی ہاتھ مدینے آگے نے، صرف دین نال جڑے نے، صرف قرآن نال جڑے نے، قرآن مضبوطی نال پکڑیا ہویا ہے۔ صبح ویتے پڑھ دینے ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، کتے کوئی قرآن کھول کے پڑھ دے ان للمتقین مفازا حدائق و اعنابا، کتے کوئی قرآن کھول کے پڑھ دے قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی۔ قرآن دیاں تلاوتاں نے، قرآن دیاں تلاوتاں نے، اللہ نے حالات نو انج پلٹی ماری ہے، رب نے واقعات نو انج پلٹی ماری ہے۔ میں حدیث پاک اندر پڑھے ہے، جدو ہر پاسے قید پہ گیا ہے، لوکا دے کول کھان نو نہیں، لوکا دے کول پین نو نہیں، لوکا دے کول گلا موجود نہیں، قید دا دور آیا ہے، او دو اے ہجرت کر کے آن والا صحابی، او صحابی جڑا مکیوں ہجرت کر کے مدینے آیا ہے، خالی ہاتھ مدینے آیا ہے، جنہیں مکان تو بھی انکار کیتا، جنہیں بیوی تو بھی انکار کیتا، جنہیں باغات تو بھی انکار کیتا ہے۔ اللہ مدینے آن والے او مہاجر جڑے خالی ہاتھ رب تے پروسہ کر کے تر پہنے مدینے، او تو پروسہ کر کے نماز واسطے تر کے دے ویگ، اللہ دی قسمیں او دے تے پروسہ کر کے قرآن سینے لا کے تے دے، تیرے حالات رب بدل دا دیکھ، حالات رب دیکھ تیرے چینج کردہ۔ دین واسطے مدینے آئے نے، آج اللہ نے انہوں اینا مال دیتا ہے، اینا مال دیتا ہے کہ انہ دا پہلا اونٹ مدینے ویچے تے آخری اونٹ مکے ویچے، او دو دے ایک اونٹ دی قیمت آج دی لین کروزر دے برابر قیمت ہے، تے اندازہ کرو 450 کلومیٹر دا سفر باندھا ہے، کس کثیر تعداد اونٹا نہ پڑی جگہ ہے، اور صرف خالی اونٹ نہیں، ساز و سامان نہ لدے نے۔ میں ایک وقت غلط نہیں ہوئے گا، رب دی ذات تے پروسہ کر کے اللہ تے ایمان لا کے، او قرآن نو سینے لا کے، قرآن نہ محبت کر کے، انج اللہ دے دین واسطے کربر چھڑن والے، جدو دنیا پکھی مردی پئی سی، رب نے اونا حالات اندر انہوں ارباں تے کھرباں دا مالک بنا دیتا سی، ارباں تے کھرباں دا مالک بنایا۔ تسی کس سوچ دے اندر ہو؟ میرے حالات نہیں بدل دے، میرے معاملات نہیں بدل دے، خودکشیاں، جلوس، معاملات، او کنے بندے ایسے نے جنہوں نے کیا چھٹو سارا کچھ، میں رب دا قرآن نو سینے لانا ہے، میں نبی پاک دے فرمان نو سینے لانا ہے۔ میں دیکھے 1000 روپے کمانا لے، 1000 روپے کمانا لے، میرے کل کئی ایک ڈیلی بیس سے سوالات آندے رہندے نے، امیر، کروز لین، کروزراں، گڈیاں، ہر چیز۔ قاری صاحب سانو سکون نہیں، قاری صاحب سانو سکون نہیں، آرام نہیں، فلاں مسئلہ، فلاں مسئلہ، فلاں مسئلہ۔ مسجد اندر صفات بین والا او قاری جنہوں 15,000 20,000 25,000 تنخواہ مل دیئے، اندازہ کرو یہ نہ گھر چل دے نے، ساڑھے گھراں دا خرچہ 50-60 آسانی نہ ہوندا ہے، او 15-20,000 روپیہ لیندہ ہے، کسے بھی عالم نے ملو، اللہ دی قسمیں سلام لے کے حال پوچھ کے گا الحمدللہ، الحمدللہ۔ تو اڈے حالات تو واقعات کیوں نہیں بدل دے؟ خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، نہ ہو جس کو خیال اپنی حالت کے بدلنے کا۔
اللہ دا قرآن آندہ ہے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها لوگو رب دا قرآن کیوں نہیں جے پڑھ دے قرآن نو سینے کیوں نہیں جے لگان دے اللہ پاک دا قرآن آندہ ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمان وعلى ربهم يتوكلون اللہ پاک دا قرآن آندہ ہے جڑے مومن لوگ نے مومن تے او ہندے نے مومن لوگ تے او ہندے نے جنہ دے سامنے اللہ دا قرآن پڑھیا جائے اللہ دے قرآن دی تلاوت کیتی جائے فرمایا مومن تے او لوگ ہندے نے اونا دے دل ڈھر چھاندے نے اونا دے دل کمب چھاندے نے اونا دے دل رو پیندے نے اللہ دے خوف دی وجہ تو ڈر جاندے نے کمب جاندے نے رو پیندے نے رب دے سامنے گڑ گڑا پیندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم انہاں دے دل ڈر جاندے نے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتٌ زَادَتْهُمْ ایمانا تے جدو قرآن پڑھ کے سنایا جائے انہاں دا ایمان بڑھ جاندا ہے انہاں دے ایمان اندر اضافہ ہوندا ہے اور لوگوں میں بڑے پیار تے محبت نالے گل کہنی چاہنا وا اے میرے اللہ کنے جمعے دے خطبے تو سن لینے کنے پروگرام تے جلسے تو سن لینے کنیاں تقریران تو سن لیاں نے کنیاں گفتگوان تو سن لیاں نے ساڑھے ایمان حلاوت کیوں نہیں مل دی ساڑھا ایمان ہلدا کیوں نہیں ایمان بڑھدا کیوں نہیں کنے لوگ ایسے نے ادھروں مسجد دے اندروں خطبہ سنی آئے باہر جا کے آندے نے یار آج تو بعد نماز نہیں چھڑنی رب دا قرآن نہیں چھڑنا کنے تو اڑے جو ایسے نے جڑے ہونے باہر نکلنگے تے نیت کرنگے میں قرآن سکھنا ہے میں قرآن سمجھنا ہے میں قرآن تے عمل کرنا ہے میں قرآن نال پیار کرنا ہے میں قرآن اپنی بیٹی نو پڑھانا ہے میں قرآن اپنے بیٹے نو پڑھانا ہے میں قرآن اپنی بیوی نو سکھانا ہے اللہ دی قسمیں ساڑھے تے اثر کیوں نہیں ہوندا میں دو ہی گلاں کرانگا قرآن غلط ہو سکدا قرآن غلط ہو نہیں سکدا تے قرآن نے کیا جڑے مومن لوگ نے اونا دے دل ڈر جاندے نے تے اونا دا ایمان بڑھ جاندہ ہے ایمان اونا دا بڑھ جاندہ ہے جڑے بندے دا دل ہی نہیں ڈریا جنہیں اپنے آپ نو بدلے آئی نہیں جنہیں تلاوت ہی نہیں کیتی کھولے آئی نہیں قرآن او دے بارے کی خیال ہے کیونکہ مومنہ دے دل تے ڈر جاندے نے مومنہ دا ایمان تے بدل جاندہ ہے بڑھ جاندہ ہے چینج ہو جاندہ ہے عمل کر دینے تے جڑے عمل ہی نہیں کر دے ادھروں تقریر سنی روز سون دے ہیں ایک کڑی گال لے ایدی طرز سونی سی اینے نات چنگی پڑی ایدی طرز خراب سی تو ایدہ سواد نہیں آیا اے ساڑھا دین رہ گئے نا اے بڑی پیاری گفتگو اے سن لو اے ٹھیک ہے تے اے نہیں ٹھیک اے مولوی سیٹ بیٹھا ہے تے اے سیٹ نہیں بیٹھا ایدی سمجھ آئی ہے تے ایدی چلو سمجھ نہیں آئی ہے کلیدہ چیز ہے ایدی طرز سونی لگی آواز پیاری ایدی طرز نہیں میں نو ٹھیک لگی وہ کادیاں طرزاں وہ پردہ قرآن پہ ہے تے جے تو مومن ہے تو قرآن سنے تیرا ایمان بڑھنا چاہی دے تیرے اندر چینجنگ آنی چاہی دیئے تبدیلی آنی چاہی دیئے تیرے اندر تبدیلی نہیں آن دی تے انسان نو فکر کرنا چاہی دے تبدیلی نہ ہوئے تے انسان نو انما المؤمنون الذین اذا ذکر اللہ میری گل سمجھ آگئی اللہ دی قسمیں میرے آن دا مل پہ گیا میرے سمجھان دا مل پہ گیا ہے فقیر چند گلنا تینو سمجھان آیا ہے سمجھ کے لے جا سکھ کے لے جا سکھ لا تے سمجھ لا اللہ پاک دی قسم اٹھا کے کہنا جے گلنا سن کے جدہ عام تقریرہ سن کے چلے جانے اج بھی چلے جانا ہے تے آن دا کوئی فائدہ نہیں بیٹھن دا کوئی فائدہ انہوں ہے جنہیں آج ارادہ کر کے جانا ہے یار روز میں قرآن پڑھاں گا روز میں تلاوت کران گا میں اپنے بیٹے نو صحیح قرآن سکھانا ہے میں صحیح قرآن پڑھانا ہے میں اپنی بچی نو بھی قرآن سکھانا ہے میں اپنی بیوی نو بھی قرآن پڑھانا ہے میں قرآن سکھانا ہے جدہ ایمان یار میری گل ہوئے اللہ دی قسمیں کوئی مول نہیں ایتھے سٹ کے چلا جائیں میری بات ایتھے سٹ کے چلا جائیں میں نو کوئی اعتراض نہیں پر میں تے قرآن پڑھنے میں تے قرآن
قرآن دی گل سمجھا رہے ہیں، میں تے قرآن دسنا پیا واں، اگر تھوڑا جا بھی ایمان موجود ہے تے عمل کر لے۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم۔ قرآن پڑھیا جائے تو انسان جھوم نہ اٹھے، قرآن پڑھیا جائے تو انسان لہلا کھل کھلا نہ اٹھے، انہوں اپنے ایمان دی فکر کرنی چاہیے۔ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم۔ مینوں یاد آیا عبداللہ شیخ پوری اللہ جتھے لیٹے نے قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے، جدو تقریر کرنی تے قرآن شروع کرنا، جڑے مومن لوگ نے انہاں دا ایمان مچلدا کھویں میں، جدو قرآن پڑھن لگنا تے ایتاں شروع کرنیاں تے آکھنا مینوں قرآن دیاں ایتاں حجاں مار دیاں نے، مینوں پڑھ کیڑی ایت پڑھا؟ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتٌ زَادَتْهُمْ ایمانا۔ قرآن دے نال پیار پا لے، قرآن دے نال محبتاں پا لے۔ جڑا بندہ قرآن سکھ گیا، قرآن سمجھ گیا، قرآن سمجھ آ گیا، جس بندے نو دنیا دی بھی کامیابی ہے، آخرت دی بھی کامیابی ہے۔ جڑے لوگ قرآن پڑھ دے نے، جڑے لوگ قرآن پڑھ دے نے، آسمان تو رحمتاں انہاں تے اتر دیاں نے، آسمان تو برکتاں انہاں تے نازل ہوندیاں نے۔ جڑے قرآن پڑھ دے نے، آسمان تو رحمتاں انہاں تے۔ اے میرا فیصلہ نہیں جے، قرآن دا فیصلہ ہے۔ ایک دو مثالہ دیاں بعد ختم کرا۔ نبی علیہ السلام دے کول ایک صحابی آیا، گل سنن والی جے، بخاری دی روایت ہے، حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ آ کے آندے نے اللہ دے نبی جی رات ایک بڑا عجیب منظر ہویا ہے، کی دیکھیا ہے؟ اللہ دے نبی جی میں اے دیکھیا ہے کہ میں رات میرا بیٹا سو گیا ہے تے میں قریب قرآن کھول کے پڑھنا شروع کیتا ہے، میں قرآن دی تلاوت شروع کیتی ہے تے قریب میرا بیٹا لیٹیا ہے، قریب میں گھوڑے نو بنیا ہویا ہے تے گھوڑا جڑا ہے بدگنا لگ گیا، ہلن لگ گیا، جلن لگ گیا۔ اللہ دے نبی میں قرآن بند کر دیتا ہے، گھوڑا اپنی جگہ تے سلامت کھڑا ہو گیا ہے، میں قرآن پھر کھول کے پڑھن لگ گیا، گھوڑا پھر بدگنے لگ گیا، میں بند کر دیتا، گھوڑا پھر رک گیا۔ اللہ دے نبی جی بارہا بار منظر آیا، میں اخیر قرآن بند کر کے رکھتا ہے کہ میرا بیٹا قریب لیٹا ہے کہ گھوڑا انہوں نقصان نہ پہنچا دوے، تے میں چار پائی تے آکے لیٹیاں تے میں دیکھیا کہ یہ وائٹ وائٹ خوبصورت سفید سفید لیٹاں نے تے آسمان والوں چڑھ دیاں جا رہیاں نے، سفید لیٹاں تے آسمان والوں چڑھ دیاں جا رہیاں نے۔ تے اللہ دے نبی میں نو سمجھ نہیں آیا یہ منظر، تے نبی علیہ السلام نے فرمایا تِلْكَ السَّكِينَةُ نَزَلَتْ بِالْقُرْآنِ۔ فرمایا تو لیٹ قرآن پڑھدا پیا سا، تیرا ایمان مچلدا پیا سی، رب نہ گلاں پیا کردا سی، او تے اللہ دیاں رحمتاں سی، او تے رب دے فرشتے سی جڑے زمین تے تیرا قرآن سنن آئے سی۔ صحابی قرآن پڑھے تے اسمان تو فرشتے قرآن سنن، اسی قرآن پڑھیے تے کسے دا دل بھی نہ بدلے۔ حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ ایندے جاندے پہنے تے رسے دیکھا عیسائی اللہ دی عبادت کر رہے ہیں، نبی پاک تو پہلے دی گل ہے، عیسائی اللہ دی عبادت کر رہے ہیں، دیکھے روک گئے نے، عیسائی اللہ دی عبادت کر رہے ہیں، صرف دیکھیا دیکھ کے روک گئے نے، انہوں دیکھ دیں جناب قریب گئے نے، علم سیکھیا تے مسلمان ہو گئے نے۔ تے ساڑھے حالات کدھا دے نے؟ کیا ساڑھے پڑھن دے نال بھی لوگ آندے نے؟ ساڑھے پڑھن دے نال بھی معاملات بدل دے نے؟ افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالھا۔ قرآن آندہ کیوں نہیں جے پڑھ دے، کیوں نہیں جے پڑھ دے، تواڈے دل بند نے، تواڈے دلانو تالے لگے نے۔ آؤ لوگو آخری باتاں کراں۔ نبی علیہ السلام نے ارشاد فرمایا اللہ دا قرآن آندہ ہے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ نبی علیہ السلام فرماندے نے پہلے مینوں اے دسو نبی پاک دا فرمان غلط ہو سکدا؟ نبی پاک دا فرمان غلط ہو سکدا؟
میری گل غلط ہو سکتی ہے، تہاڈی گل غلط ہو سکتی ہے، نبی پاک دی گل غلط ہو سکتی، نبی پاک دی گل غلط نہیں ہو سکتی۔ تے پھر ان ماڑی دی مینوں توجہ دیا جے، اللہ دی قسمیں گل سمجھ آ جائے گی۔ حالات، واقعات، معاملات چینج ہو رہے ہیں، تھوڑی جی توجہ دیو۔ نبی علیہ السلام نے ارشاد فرمائے اس قرآن دی وجہ تو کئی قوماں نو اللہ بلندیاں دے گا، عظمتاں دے گا، شانہ دے گا، مقام دے گا اس قرآن دی وجہ تو، تے کئی قوماں ایسیاں ہونگیاں اللہ قرآن دی وجہ تو انہاں نو ذلیل کر دے گا، خار کر دے گا، دنیا تے غرق کر دے گا۔ صحابہ نے آکے اللہ دے نبی جی یہ تے گل سمجھ آ گئی، قرآن دی وجہ تو بلندیاں ملنگیاں، شانہ عزتہ تے رفتہ ملنگیاں، ایک گل نہیں سمجھ آئی قرآن دی وجہ تو ذلیل کیوں ہونگے لو۔ نبی پاک فرمان نے جڑے قرآن پڑھن گے سلطان ٹون دے رہن والے ہو، اردہ گرد آنے والے ہو، پروانے ہو، کتاب و سنت دیو، میرا جملہ لکھ کے لے جایا جے، سمجھ کے لے جایا جے، میرا وس چلے میں تیرے ماتھے دا جمر بنا دیا، میں تیرے ماتھے تے لکھ کے دے دیا تینو جملہ۔ نبی پاک فرماندے نے جڑے قرآن نو سینے لان گے، قرآن نال پیار کرن گے، صبح بھی قرآن کھولن گے تے شام بھی قرآن کھولن گے، اللہ اس قرآن دی وجہ تو دنیا تے شانہ تے مقام تے عزت تے رفعت دے گا۔ تے جڑے قرآن نو چھاڑ دین گے، جڑے قرآن نو پڑھن گے نہیں، جڑے قرآن دی تلاوت کرن گے نہیں، جڑے قرآن تو دور جان گے، فرمایا اللہ انہاں نو قرآن تو دور ہون دی وجہ تو دنیا تے بھی ذلیل کر دے گا، قیامت والے دن بھی رسوا کن عذاب چے مبتلا کر دے گا۔ حالات بہت خراب ہو رہے ہیں، ریٹ بڑے بڑھ رہے ہیں، معاملات بہت خراب ہو رہے ہیں، فلاں ذمہ دار فلاں میں خود کو ذمہ دار کیوں نہ ٹھہراؤں؟ مجھے سال ہا سال گزر گئے میں نے قرآن نہیں پڑھا، مجھے صدیاں بیت گئی میں نے قرآن نہیں پڑھا، میرے بیٹے کو قرآن نہیں آتا، میری بیٹی کو قرآن نہیں آتا، میری بیوی نے کبھی بچوں کو بٹھا کے قرآن نہیں سنایا، نہیں قرآن سمجھایا۔ دوسروں کو ہم ذمہ دار ٹھہراتے ہیں، کبھی اپنی ذات پہ تو بات کریں، کدی اپنے آپ آلتے دیکھیے اسی قرآن تو کننا ٹوٹے ہیں، اسی قرآن دی کننے کی تلاوت کیتی ہے۔ اللہ دی قسمیں 70 سال یا 80 سال عمر ہونی ہے بندے دی، میں انہوں دعوت دیتی یار نماز پڑھ لیا کر، کچھ تلاوت کر لیا کر، قرآن پڑھ لیا کر۔ اب میں جناب مسجد اندر بیٹھا، اللہ دی قسمیں اس بندے دے الفاظ ایسی، میں ویسے چلا جانا مسجد آ جانا، پر مولوی صاحب قرآن تے میں پڑھیا کوئی نہیں سی تے نماز بھی میں نو آندی کوئی نہیں۔ حالات بہت خراب ہو گئے، واقعات بہت، معاملات بہت بگڑ رہے ہیں۔ اپنی ذات تے توجہ دی ضرورت ہے۔ آمن لے قرآن دا کہنا جدو جنت وچ گھر لینا، آجا لگ جنبی دے آکھے رب جنت دے وے گا آپے۔ اسی قرآن تو توڑ گئے، قرآن چھوڑ دیتا، فلا یتدبرون القرآن۔ پاکستانیوں نو میں پیغام دینا چاہنا، حالات صحیح ہو جان گے، معاملات صحیح ہو جان گے، واقعات صحیح ہو جان گے، جے قرآن نہ چمڑ گئے، قرآن پڑھ لیا، قرآن سکھ لیا۔ آج جس بندے نے عہد کر لیا یار میں وہ گھر جا کے قرآن ضرور پڑھنا ہے، میں گھر جا کے قرآن ضرور کھولنا ہے، نبی علیہ السلام نے فرمایا او لوگوں میں اے نہیں آندہ دکانہ بند کر دیو، میں اے نہیں آندہ سارا دن قرآن ہی پڑھو، معاملات بند کر دیو، گھر بار بند کر دیو، میں آنا ہے دکان بھی چلا، گھر بھی چلا، بیوی بچے بھی سنبھال، سارے کام کر دے، لیکن روزانہ 2 منٹ 4 منٹ 5 منٹ صرف قرآن نو دے۔ 2 منٹ تے دے سکتے نا سی، 2 منٹ تے زیادہ نہیں، 5 منٹ تے زیادہ، 12 گھنٹے اپنے کام کار واسطے ساڑھے کل ہے تے 5 منٹ قرآن واسطے۔ آج سنی میری گل دھیان نہ، جے ڈیلی دے صرف 5 منٹ ہی تو دین لگ جائے گا قرآن نو، کر جایا کر، ترجمے والا قرآن کھول، ایک آیت پڑھ، صرف ایک آیت، کنیاں صرف ایک آیت پڑھ، او دا ترجمہ پڑھ، تھلو تشریح پڑھ لے، پڑھ کے انہوں رکھ دے، جدی سمجھنا ہے کاری صاحب کو لو آ کے سمجھ لے۔ جڑا بندہ ڈیلی دے صرف 5 منٹ قرآن نو دے گا، 5 منٹ ہی قرآن پڑھ لے گا، روزانہ دی صرف ایک آیت ہی قرآن دی تلاوت کر لے گا، اور لوگوں میں نو اللہ ذوالجلال دی قسمیں ایسے بندے دی ادھروں جان نکلے گی، قبر اندر جائے گا، فرشتے حساب و کتاب واسطے آنگے، اللہ آسمان تو آواز دوے گا، فرشتوں
ہٹ جاؤ، فرشتوں دور ہو جاؤ، اس بندے نو چھوڑ دیو۔ اے روز قرآن پڑھدا سی، روز قرآن سمجھدا سی، اے کوئی دنیا دار نہیں مریا، اے کوئی دنیا دار نہیں آیا، اے تے میرے قرآن دا طالب علم آیا ہے۔ گل صرف ایتھے ہی بس نہیں، نبی پاک نے فرمایا جدو قیامت والے دن قبراں چ اٹھا کے سامنے لوگوں نو میدان محشر اندر کھڑا کیتا جائے گا، گل سنن والی یہ ہے، نبی علیہ السلام فرماندے نے، اللہ فرمان گے اے بندے اے سارے بندے ادھر کٹ دیو، انہاں نو باہر کر دیتا جائے گا۔ ادھر نبی کھڑے نے، شہداء کھڑے نے، انبیاء کھڑے نے، انہاں نو لیا کے نبیاں دی، شہداء دی، کاریاں دی، انبیاء دی صف اندر کھڑا کر دیو۔ اللہ انہاں لوکاں نو اس صف چ کیوں کھلارنا ہے؟ اے تے اسی دیکھدے جی سارا دن دکان چلاندا سی، اے تے اسی دیکھدے سی لوما تے کم کردا سی، اے تے اسی دیکھدے سی مزدوری کردا سی، تے انہاں نے کیڑا ایسا کم کر لیا ہے اج شہداء تے انبیاء دیاں صفاں اندر کھڑا کر دیتا گیا ہے، علماء دیاں صفاں اندر کھڑا کر دیتا گیا ہے۔ فرمایا اے روز قرآن دی ایک آیت ہی پڑھ لیندے سی، ایک آیت ہی سمجھتے سکھ لیندے سی، قرآن سکھ دیاں دنیا تو گئے نے، میرے قرآن دے طالب علم بن کے میرے کول آئے نے، تے جڑا طالب علم دنیا تو جائے گا میں قیامت والے دن ان علماء دی صف چے کھڑا کراں گا۔ اے دین دے طالب علم بن کے میرے کول آئے نے، سارے پیچھے ہٹ دو، انہاں شہزادیاں نو علماء دی صف دے اندر کھڑا کر دیو۔ وعدہ کر دیو ڈیلی دی ایک آیت پڑھاں گے انشاءاللہ، 5 منٹ، صرف 5 منٹ لگ دینے، 2 منٹ لگ دینے۔ اللہ نے وعدہ کرو آج لے مال کا آج تو بعد بدل کے میرے حالات تو واقعہ۔ قرآن نے کہا نا وَجِلَتْ قُلُوبُهُمْ، میرا دل بھی آج ڈر گیا ہے۔ قرآن نے کہا زَادَتْهُمْ ایمانا، میرا ایمان بھی آج بڑھ گیا۔ مال کا تیرے نہ وعدہ، میں روز قرآن لازمی پڑھا، میں ایک آیت ہی پڑھا، میں پڑھاں گا لازمی۔ آئیے لوگوں میں آخری بات کرنا، اللہ میرا سلام ہے۔ نبی علیہ السلام نے ارشاد فرمایا ہے، صحابی رسول نبی علیہ السلام دے کول کھڑے نے، حضرت ابو بکر صدیق فرمان دے نے قد شبتا، اللہ دے نبی جی تسی بوڑھے ہو چکے ہو۔ نبی علیہ السلام نے فرمایا اے میرے شہزادے، شیدنی ہوداً والواقعات والمرسلات وَأَمَّ يَتَسَاءَلُونَ وَإِذَا الشَّمْسُ كُوِّرَتْ، مینو بچیاں دیاں فکراں نے بوڑھا نہیں کیتا، مینو بیٹیاں دیاں فکراں نے بوڑھا نہیں کیتا، مینو گھر دیاں فکراں نے بوڑھا نہیں کیتا، مینو روزمرہ دے معاملات نے بوڑھا نہیں کیتا۔ او میرے صحابی، قرآن دیاں اللہ نے کچھ صورتاں نازل کیتیاں نے جنہاں اندر جہنم دا ذکر ہے، جنہاں اندر اللہ دے عذابات دا ذکر ہے، جنہاں اندر اللہ دے خوف دا ذکر ہے۔ فرمایا میرے صحابہ میں ایک قرآن دیاں آیتاں پڑھیاں نے تے انہاں آیتاں نے مینو بوڑھیاں کر دیتا ہے۔ سانو کنیاں کے فکرانے قرآن دیاں، سانو کنیاں کے فکرانے قرآن دیاں۔ نبی علیہ السلام نے ارشاد فرمایا، اللہ دا قرآن فرمایا والقرآن حجت لکا او علیکا، نبی علیہ السلام فرماندے نے اے قرآن آخری گالے لوگوں دھیان نال سنیا جے، پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں میرا قرآن قیامت والے دن جلہ دے دربار اندر آئے گا، اللہ دے دربار اندر کھڑا ہو کے قرآن 2 کام کرے یا توجہ میں نو دیا جے۔ ایک تے قرآن نے کام میں کرنا ہے، ہر بندے دی قرآن نے جناب گواہی دینی ہے، جیڑا بندہ بھی آنے قرآن نے وہ دی گواہی دینی ہے، ہر بندے دی قرآن گواہی دے گا۔ نبی علیہ السلام دے کولو سوال کیتا، اللہ دے نبی جی قرآن ہر بندے دی گواہی دے گا؟ فرمایا ہر بندے دی قرآن گواہی دے گا، جیڑا قرآن نو پڑھدا رہیا، قرآن نے اللہ دے دربار اندر قیامت والے دن کھڑے ہو جانا ہے، تے کھڑے ہو کے قرآن نے کہنا اللہ اے بندہ نکال لو، اے میں نو پڑھدا رہیا ہے، صبح بھی پڑھ دے شام بھی پڑھ دے، انہوں انی دیر تک نیند نہیں سی آندی جنی دیر تک میں نو کھول کے نہیں سی پڑھ دا، انہوں انی دیر تک چین نہیں سی آندہ جنی دیر تک میری تلاوت نہیں سی کر دا۔ ایتے رات نو آگے آندہ سی میری بیٹی میں نو قرآن سنا دے، میرے بیٹے میں نو قرآن سنا دے، میری بیویہ کھول کے رب دا قرآن تے میں نو سنا دے، تے کدی اپنے بچیاں نو بٹھاندہ سی، خود قرآن کھول کے ایک آیت قرآن دی پڑھ دا سی، پھر او دا ترجمہ پڑھ
پڑھدا سی پھر دی تفسیر پڑھ کے اپنے بچیاں نو سمجھاندا سی اللہ اے روز مینوں پڑھدا سی روز میریاں تلاوتاں کردا سی اے بھی نکال دو اے بھی نکال دو اے بھی نکال دو اے بھی نکال دو جننے قرآن پڑھن والے نے قرآن نے سارے بندے نکلوا کے آکھنے مالکا انہاں دے کسے عمل وال نہ دیکھیں انہاں نے میرے نہ پیار کیتا ہے اللہ انہاں نو جنت دا داخلہ نصیب کر دے نبی پاک نے فرمایا اللہ قرآن دی سفارش مان لے گا باقی کسے بھی عمل نہیں دیکھے گا سدھا اپنی جنت اندر داخل کر دے گا تے ہن واری آئی دوجیاں دی جنہاں نے قرآن پڑھیا نہیں نہ بچیاں نو پڑھنا آیا نہ بچیاں نو پڑھنا آیا نہ آپ نو پڑھنا آیا عمر ساری گزر گئی یار 12 گھنٹے اسی کام نو دینے ہاں تے 5 منٹ قرآن واسطے نہیں قاضی مسلمان نہیں ہے مسلمان تے ہر ٹائم قرآن کون رکھدا ہے مسلمان تے نماز دا ٹائم ہوئے انہوں بےچینی لگ جاندی ہے نماز واسطے جانا ہے اسی کیسے مسلمان ہاں قرآن کھول دے ہی نہیں نبی علیہ السلام نے فرمایا جڑے قرآن نہیں پڑھ دے اینج قرآن قیامت والے دن کہے گا اللہ اینو بھی پھاڑ اینو بھی پھاڑ اینو بھی پھاڑ اینو بھی پھاڑ تے اینو بھی پھاڑ لا اے سارے بندے پکڑ لے او وجہ کی یہ اللہ انہاں نے کدی مینوں کھولیا ہی نہیں سی اللہ انہاں نے کدی مینوں پڑھیا ہی نہیں سی اللہ انہاں نے کدی میری تلاوت ہی نہیں سی کیتی انہاں نوں تے اینا حیا نہیں آیا انہاں نے تے مینوں پڑھنا بھی سکھیا نہیں کہ پڑھنا کداں ہے ترجمہ دور رہ گیا تفسیراں دور رہ گئیاں انہاں نے تے مینوں پڑھنا بھی نہیں سکھیا انہاں نے تے کدی مینوں کھول کے بھی نہیں ویکھیا بند کر کے رکھیا تے عمرہ انہاں نے گزار دیتیاں اپنے فیصلے خود کر دے رہے نے معاملات خود کر دینے نے کدی یہ نہیں کہا بیٹی ہے مسئلہ بن گیا قرآن کھولتا بھلا قرآن نے کی کیا اس مسئلے دے بارے کاروبار چ مسئلہ بن گیا قرآن لے آئی ذرا میں دیکھا قرآن نے دے بارے کی کیا انہاں نوں تے پتہ ہی نہیں سی انہاں نے میرے تو کنڈ کیتی انہاں نے میرے تو دوریاں کیتیاں اللہ انہاں ساریاں نوں پکڑ لے تے جکڑ لے نبی پاک نے فرمایا ہے اللہ انہاں سارے بندیاں نوں پکڑ لے گا فرشتیاں نوں فرمائے گا فرشتوں پکڑو تے جکڑو الٹے منہ انہاں ساریاں نوں جہنم سٹ دیو ساریاں نوں جہنم سٹ دیتا جائے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها لوگو قرآن پڑھو قرآن دے نال محبت کرو قرآن دے نال پیار کرو اے تواڈے واسطے بڑی خوش نصیبی جے اے تواڈی مسجد دے اندر حفظ دی کلاس چل رہی ہے میرے جڑے بزرگ دوست قاری حضرات ایتھے نظام چلا رہے نے میری دلی دعا ہے اللہ انہاں دیاں محنت اپنے دربار اندر قبول فرما سسٹم چلا رہے نے خوش نصیبی اپنے بچیاں نو بھیجو تے قرآن سکھاؤ تے دوسرا مدرسہ اے پاکستانی چوک منور مسجد دے اندر چل رہے ہے بچیاں دے کھان پین دا انتظام پہنن دا سارا کچھ مدرسے لو فری ہے رہائش بھی بہترین رہائش موجود ہے اور تانوں اگلی گل دساں پتھر ٹیلا لگیاں نے ساڈے گھر چ اٹا لگیاں نے تے اسی اوتھوں نہیں کڈدے اوتھے ٹیلا لگیاں بہترین ہر چیز موجود ہے بہترین کھانا ہر چیز فری تے سکولے فیس دیندے ہو ٹیشن دی فیس لیدا سکول دی فیس لیدا تے او پڑھانا ہے جنہیں کام آنا تے اے بالکل فری تے کھان پین بھی فری تے رہائش بھی فری تے ہر چیز فری تے کنے بندے ایسے نے جنہاں نے عہد کیتا ہے انشاءاللہ کچھ بھی نہیں تے میں اپنے بیٹے نو حافظ ضرور بناواں گا کہ انہوں صحیح قرآن تے پڑھنا آوے چل میری جڑی عمر لنگ گئی جو ہویا میں رب کولوں معافی مانگنا انہوں سکھن دی کوشش کرنا سمجھن دی کوشش کرنا جو سکھ سمجھ گیا انشاءاللہ اللہ معاف کرے گا اگر تو کوشش کرے گا نبی پاک نے فرمایا بندہ کوشش کردا ہے بھاویں غلطی ہو جائے محنت کوشش کر کے سکھن دی کوشش کردا ہے اللہ انہوں ڈبل ثواب دیندا ہے کیونکہ وہ کوشش کردا ہے کہ میں صحیح پڑھاں سکھاں اینوں کاری کولوں بیٹھ کے سکھدا ہے تے میری جو عمر لنگ گئی میں کم از کم اپنے بچے نوں قرآن والی نعمت ضرور دے کے جاؤں میں کم از کم اپنے بیٹے نو قرآن ضرور سکھاواں گا اللہ دے حضور دعا ہے جو کوئی سنا لے اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین